باتاں محمدیاں نعتاں محمدیاں باتاں محمدیاں نعتاں محمدیاں مرشد نے کل مقتدی کے اکساچ دیکھو تے صحیح مرشد نے کل مقتدی کے اکساچ دیکھو تے صحیح جماعتاں محمدیاں باتاں محمدیاں باتاں محمدیاں نعتاں محمدیاں رتبے نہیں پہچان دے یزیدی نہیں جان دے رتبے نہیں پہچان دے یزیدی نہیں جان دے فراتاں محمدیاں نعتاں محمدیاں باتاں محمدیاں باتاں محمدیاں سجدے تے تھمیاں ہوئے رو رو کے لمیاں ہوئے سجدے تے تھمیاں ہوئے حسین لئی لمیاں ہوئے رکعتاں محمدیاں نعتاں محمدیاں باتاں محمدیاں نعتاں محمدیاں راتاں محمد